بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجدہ عون لکا فی النوائب کل ہم و غم سینجلی بعلی بعلی بعلی۔ میرا اللہ اہتمام و انصرام فرش عزا قبول فرما، بانیان و معاونین حصہ داران امور فرش عزادی توفیقات خیرچ اسباب رزقچ مزید وسعت فرما۔ تیری بارگاہ جلیلۃ القدر چوں خدا بندہ اس محفل عزادہ جتنا ثواب ملے بحق آل یاسین، اس مدرسے نال جتنے منسلکین علماء و خطبہ و واعظین جہان فانی تو جا چکے، بالخص کبرا اعجاز کاظمی صاحب، علامہ نصیر حسین نجفی صاحب، سید غلام رضا شرازی صاحب، تمام دی ارواح تک ثواب پہنچا۔ الہی درجات مزید بلند فرما، شفاعت بنت مصطفیٰ نصیب فرما۔ حاضرین مجلس، سامعین مجلس دے میرا اللہ کبیرہ و صغیرہ گناہ معاف فرما۔ طلاب دینیانو اپنے نیک مقاصد وچ کامیابی فرما، زبانی تاثیر عطا فرما۔ مشن مظلوم کربلا اچ مالک مزید پر اثر فرما۔ حجت دوراں وارث خون حسین، حسرت آل محمد، امام منتقم دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات مل کے بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ قال المعصوم علیہ السلام، انت قمر بنی ہاشم، صلوات۔ حاضرین مجلس، بہت قابل احترام میرے بزرگان، سادات عظام، علماء کرام، عزیزان طلباء، عام ان پڑھ قبیلے خاندان چوں اپنا نام روشن کرنا بڑا سوکھا۔ ایک ایسی فیملی، ایسا قبیلہ، ایسا خاندان جس دے سارے بندے ان پڑھ ہوں، ایک بچہ وچوں ایف اے کر جائے، وہ دا نام ممتاز ہو گیا، روشن ہو گیا، ممیز ہو گیا، پورا خاندان اسنو سر جی، باؤ جی، صاحب جی، حالانکہ جماعتاں تے 12 ہی نے، لیکن وہ اتنا کیوں ممتاز ہو گیا؟ کیونکہ اس تو پہلے کسی ایف اے کیتا ہی نہیں، جیڑی وہ دے کل ڈگری آئی تک خاندان چو کسے لئی نہیں، یعنی ان ایجوکیٹڈ خاندان، ان پڑھ خاندان چو تھوڑا جا بچہ پڑھ لکھ جائے تے نام بلند ہو گیا، نام روشن ہو گیا۔ تے سرگو دے علیہ جس خاندان دا ہر فرد گریڈ 1 آفیسر ہو گیا، ڈگری ہولڈر ہو، یعنی اپنی اپنی جگہ تے پائیدہ آفیسر ہوئے، پی ایچ ڈی، بی ایس سی، ایم اے، ایم ایس سی، پائلٹ، ڈاکٹر، انجینئر، ہر خاندان گسٹڈ آفیسر ہے۔ ایسے خاندان چوں اپنا نام روشن کرنا بڑا اوکھا ہے۔ کیڑی ڈگری لے گئی ہے وہ لے، باقیوں نال بلند ہوئے۔ کوئی لمبی تقریر نہیں، گفتگو نہیں، ایک جملہ میں سرکار وفادہ پڑھنا چاہوں گا۔ جس شہنشاہ دا لقب ہے قمر بنی ہاشم، ہاشمی خاندان دا چن عباس۔ بھئی یہ کس خاندان چو غازی اپنے آپنو چن منوایا ہے؟ کس خاندان چ پہلے کوئی مشہور پرسنالٹی نہیں؟ کیا کوئی ایسی ذات ہستی پہلے بلند کوئی نہیں؟ جناب ابوالفضل العباس تو پہلے
اتھے اپنی اپنی مثال آپ ہستیاں موجود ہیں. اس خاندان بنو ہاشم وچوں سید البطحا جیسی ہستی موجود ہے. کلید بردار کعبہ، مربی رسالت، محافظ نبوت سرکار ابو طالب علیہ السلام کھلوتے نے. جناب عباس تو پہلے سید المرسلین دا تاج پا کے، وجہ وجود کائنات دا مصداق، آمنہ دا لال، خاتم النبیین، اتنی ڈگریاں لے کے آلریڈی کھلوتے ہیں. پھر سرکار ختمی مرتبہ دے بعد جناب عباس تو پہلے اس خاندان ملک ولایت دا بے تاج بادشاہ، حلال مشکلات، ناصر انبیاء، خالق نہج البلاغہ، وارث منبر سلون، مولا متقیان، تاج ولایت پاک کے آلریڈی کھلوتے نے. پھر اتنی عظیم ہستی دے بعد جناب عباس تو پہلے علی دی پگ دا وارث، ملک ولایت دا دوسرا والی، چرخ امامت دا دوسرا چند، دستارش ولایت دا وارث، بلکہ میں یہاں کھان دامن مصطفی تو اب تری دا دھبا مٹان آلہ حسن. جنہاں بندیاں ساری زندگی آکھی محمد ابتر ہے، نعوذ باللہ ابتر ہے، نسل کٹے. حسن آ کے دنیا تے دسے نانا ابتر نہیں، میں نانے دا پتر ہوں. کون حسن؟ حسین دا بھی امام، مجتبائی دی ڈگری لے کے پہلے تے کھلوتے ہیں. پھر حسین علیہ السلام سید الشہداء، وارث انبیاء، کون نہیں جاندہ مظلوم حسین. اتنی بڑی پرسنالٹی دے مالک میرے حسین علیہ السلام. ایک خاندان بنو ہاشم چو جناب عباس تو پہلے یہ زوات مقدسہ موجود نے. اتنی زوات دے ہوندیاں پھر آ کے جڑا ہاشمیاں تو آکھے نا چن میں ہاں، او دا نا عباس ہے. ہاشمیاں دا چن میں. شکریہ حیدری، بہت شکریہ. یہ اعزاز جناب عباس ہے. علمدار میرے مولا تو پہلے بھی گزرے ہیں، لیکن علم برداری دا ٹائٹل اپنے نام مختص کرانا لا. یہ ہستی جناب عباس، جس تے انبیاء اعتماد کرن دا نام حسین ہے، جس تے حسین اعتماد کرے دا نام عباس. اللہ اکبر. سید نے، معصوم نے. ہاں کم علمی دا اعتراف کرے گا جڑا بندہ سرکار وفانو آکھے جی سید نہیں یا معصوم نہیں. یہ جناب سیدہ زہرا دا پتر ہے. یہ راز خدا بنت مصطفیٰ دا بیٹا ہے. سرگودے علیہ اگر سیدہ دا پتر سید نہیں تو پھر کون سید ہوئے گا؟ یہ ریئل اچ، حقیقت اچ، فی الواقع جناب عباس جناب فاطمہ زہرا دے بیٹے ہیں. تسی حیران ہو، پریشان ہو، اگر جناب زہرا دے بیٹے نے تو مل بنین دی جھولی چکی وائے نے. میں چہرے ویکھاں، زیادہ وقت میں بھی جناب دلان. جناب سیدہ دے پتروں کے امل بنین دی جھولی چ انہی نے جویں حسنین رسول دے پتروں کے علی دے گھر آگئے. بھئی جڑے سمجھے ہو تو اڈی مہربان، بہت شکریہ. یہ حقیقت ہے. بہت شکریہ جن اس جملے نے سمجھا. میں پھر دہرانا چاہنا، جویں حسنین کریمین امامین سبتین لولو والمرجان شہزادے حقیقت رسول اللہ دے پتر نے، علی دے گھر کیوں نے. یبن علی کر کے بندے کیوں نہیں بولا؟ یبن رسول اللہ، ابنانا و ابناکم. رسول دے پتر نے، پھر علی دے گھر کیوں نے؟ اس واسطے اگر نبی دے فرزند ہوندے، زندہ راندے، پھر نبی ہوندے. نبوت ختم آئی. یہ نبی دے بیٹے بھی ہونے آن تے دنیا تے زندہ بھی رہنے آن، لیکن نبوت ختم ہو گئی. پھر اللہ نے علی دے گھر بھیج دیتے. آئے علی دے گھر صدوائے رسول دے. ہن سرگو دے علیہ سوچ، اگر زہرا دا پتر ہی تو مل بنی دی جھولی کیوں آیا؟ بطول دا پتر ہوندہ تے زندہ راندہ امام ہوندہ. عقیدہ بولے تو پھر بولو بھائی. بہت شکریہ. ہاں امامتیاں سیٹاں محدود نے. اسنا عشرہ امامہ، اہلیت امامت جناب عباس ہی موجود ہے. ڈسٹرکٹ سرگودے چوی درخواستہ نے، ٹیچر دیاں اسامیاں نے درخواستہ 5000 ہو گئی ہیں.
انہاں بھی رکھنے نے کیوں کیپیسٹی اتنی ہے وہ جنہاں دی اپلیکیشن ہوئی ہیں نا وہ اہلیت رکھ دیں اگے سیٹیں ہی محدود ہیں جناب عباس اچ اہلیت امامت ہے لیکن اگے سیٹیں ہی محدود ہیں اس واسطے سیدہ دے پتروں کے ام البنین دی جھولی چ بھیج دیتے اس ویڑے آل محمد اچ آغوشاں بدل لیتیاں جاندیاں اس ویڑے دے راز نے جڑے بشریت دے ذہن تو بڑے بلند نے کدی سوچے ہے کہ کربلا دے شہداء 72 نے ذریعہ دو کیوں نے بین الحرمین کی مطلب دو حرموں کے درمیان جگہ 9 میل لے رہی ہے ذریعہ دو کیوں نے بھائی ایک امام حسین علیہ السلام بادشاہ دی ذریعہ حرم ہے ایک سرکار وفا دی کیا باقی کسی دی ذریعہ کیوں نہیں آؤ راز کیا ہے اور مظلوم کربلا جس لئے 12 محرم بنو اسد دے لوگاں توسل کیتا ہے وقت دے امام نال کے مولا ساڑی مدد کرو سن شناخت نہیں ہو رہی وقت دے امام علی زین العابدین نے دستار شبیر دے وارث واجب ای امام تے ریت دی بات سننی پھپیاں دا قافلہ کوفے چھوڑ کے کربلا آئے شناخت کروائی ایتھے قبر ایستی بنائی اس لئے جناب عباس دی قبر دوالی آئی خود مظلوم کربلا فرمائے سجاد چاچے نو میرے کول نہیں دفنانا میری ذریعہ نہیں باقی میرے کول دفنا دے علی اکبر ٹھیک ہے علی قاسم علی اصغر سب ٹھیک ہے لیکن عباس چاچے نو میرے کول نہیں دفنانا بابا راز کیا ہے فرمندن میرا پتر میری ذات اتنی بلند ہے اس دنیا جو حسین ایک ہی ہے میری اللہ شخصیت اتنی بڑی بنائی ہے اگر میرے کول تیرا چاچا آ گیا نا تو یہ پہچان ختم ہو جائے گی بھئی تھکاوٹ ہے بشریت ہے میں بھی 5ویں پڑھ رہا ہوں لیکن میں نہیں کوتاہی کر رہا اچھا چلو میں اس بات نوں ایک علیحدہ بھی نال سمجھانا نجف ذہنی چاہوے تو کیڑی ہستی آ رہی ہے سارے بولو مولا علی علیہ السلام حالانکہ نجف کلے علی تے دفن نہیں میرے مرشد علی دے سجے پاسے حضرت آدم علیہ السلام کھبے پاسے حضرت نوح علیہ السلام 2 نبی نجف دفن نے ایک علی ہے لیکن 2 نبی رڑ کے نجف اپنے نام نہیں لوا سکے بہت شکریہ ہن لطفے جی ہن لطفے 2 نبی مل کے نجف اپنے نام نہیں لوا سکے نجف علی زینی چاہیے نجف چلنے علی زینی چاہیے بلکہ جڑی ریگولر زوار نے میرے جا کم علم طالب علم گیا ہے تو اتھے جا کے ساس ہوندہ ہو 2 نبیاں دی ہدیہ رکھاتے تھے زیارت نامہ پڑھنا ہے زینی چاہیے نجف علی آ رہے ہیں علی آ رہے ہیں کیوں وڈی شخصیت دے کول بیٹھ کے اپنا منوانا بڑا اوکھا ہے بھائی جن سمجھ آوے بولے پلیز میرے پرسنیلیٹی ڈیویلپ ہوندے ہیں بڑا وقت لگتا ہے چلو میں ہر ذہن دا بندہ ہوندہ ہے بورڈ درخت ویکھی تو سی برگد بورڈ یہ درخت دا حجم بھی بڑا ہے اس دا سایہ بھی گھنا ہے کدی تو سی ویکھیا وے زمیندار علاقے دے بندے بیٹھے ہو بورڈ تھلے کوئی پودا کیوں نہیں اگدا او دی چھاں اتنی گھنی ہے اتھے چھوٹے چھوٹے پودے نہیں اگن گئے اتھے سورج دی لائٹ پہنچے تے تھا دی چھائی ہون پتہ لگے ابو طالب دے پتر دا قد کیڑا بڑا ہے تیری مہربانی بھائی تیری مہربانی بھائی تیری مہربانی کتنی چھائیں عمران دے پتر میرا خیال ہے میں کامیاب ہوں میں اپنے سامنے مطمئن کر لے مثال دے کے اتنی بڑی پرسنیلٹی یہ سرکار امیر المومنین اتنا قد دے ابو طالب دے پتر نبی کول بے کہ اپنی پہچان نہیں کروا سکے ہن سوچ سرگو دے آلیا سید الشہداء کیوں فرمائی سجاد چاچے نے میرے کول نہ دفنائی میرا قد ایڈا بڑا ہی میں کائنات اچ کل ہی آیا میرا پتر میں اپنی ذات اچ لا شریک جتنے بھی میرے کول آن گے میری چھان تھلے چھپ جان گے کوئی کسی دی پہچان نہیں رہے گی میں عباس نے چھپانا نہیں چاہتا
اس دے میرے تے دین بڑے نے تے میں حسین ہاں، میں کس دا رکھدا تے ہے ہی کچھ نہیں۔ بابا میں سمجھا نہیں، فرمایا پیو دا پتر ہو کے ساری زندگی پیراں تو تے ویکھے ہی اس کوئی نہیں، پیو دے جلال دا مظہر ہے۔ میں رحمت عالم دا پتر ہوں، میں جتھے آکھیا نا چپ اتھے چپ۔ اور قسم با خدا جناب ابوالفضل العباس امام حسین علیہ السلام دے پیراں تو تے ویکھے ہی کوئی نہیں۔ جی بادشاہ ٹھیک، خیمے پٹ جی مولا پٹی گئے، عباس چپ، مولا میں چپ۔ فرماندے نے دین اس میرے تے بڑے کیتے نا، اوکھا بھی ہویا ہے نا، اندر جنگ کیتی ہے میرے سامنے اف نہیں کیتی، میں ادھر رکھنا نہیں چاہتا، میرا دل ہے اس دی ذریعہ میرے اندر نہ اس نو دفنائی۔ تے بابا کتنی دور؟ فرمایا جتنا صفحہ مروہ اس فاصلہ ہے، وہ تھے تھوڑا جب پرے ہٹ کے بنا۔ بابا راز کیے؟ فرمایا میرا دل ہے ادھے زوار اپنے ہون، ادھیاں منتاں اپنی ہون، ادھے طواف اپنے ہون، ادھی پہچان اپنی ہوئے۔ میرے کو لا گیا نا میری ذات ہی زم ہو جائے گا، ادھی پہچان نہ مک جائے۔ اس میرے تے بڑے دہن کیتے، اس بھرا ہو کے اج تک بھرا ہی نہیں آکھیا۔ دنیا کیا سمجھے جناب عباس؟ نہیں بشری ذہن اسی پڑھ ہی نہیں سکے، خطبہ و ذہن ممبر تو ڈیلیور ہی نہیں کر سکے کہ جناب عباس کون آ۔ جناب سیدہ دی نماز شب دی دعا دنا عباس، بنت مصطفیٰ راز خدا، جس نو نماز شب بچ عرشاں تو منگے، بطول دی مجسم دعا دنا۔ میری سین دو ہی چیزاں عرشاں تو منگیاں نے، یا پتر دے عزادار یا پتر دا علم بردار۔ تو ان پتہ ہے پھر جس نو سیدہ مانگ رہی ہوئے اور وسائے سیدہ چو وسیعت ہے، یا علی میرے بعد عقد کرو گے، کلابیہ خاندان میرے ہم نام مستور اسنا، وہ دے وطن چو اللہ تو ان وفادہ قرآن پتر دے گا، نام خود رکھ کے جا رہی ہیں۔ اور کتنی عظیم ہستی ہوئے گی ہو جس دے چولے خود خاتون قیامت سلائی کر۔ مسافر شام بیٹی نے فرما رہے نے کمیزہ سنبھال، دین آلا وڈا ہوئے تے اس تبرک دی عزت اور وڈی ہو جاندی، تے دین آلی سیدہ ہوئے تے مسافر شام بسم اللہ پڑھی۔ اما تے چھوٹیاں کمیزہ نے کسے بچے دیں؟ فرمایا ہاں۔ تے کتھوں آئیں؟ فرمایا میں سلائی کی تھی۔ اما کس ٹائم؟ فرمایا نماز شب اور نماز فجر دے درمیان مسلح تے بیٹھ کے۔ تے اماں میرا چھوٹا بھائی تے ہے ہی کوئی نہیں۔ فرمایا جڑی میں نماز شب وچ لمبی قنوت منگنی ہے نا، میں توڑے واسطے کہ بھائی مانگ رہی ہوں۔ اماں بھائی تے ہور بھی ہے۔ فرمایا جیڑا وڈا تیرے پیو دا قد دے نا، اوڈے ہی تیرے پیو دے دشمن بے غیرت نا۔ تے او بدبخت مسلمان جنہ توڑے پیو دے بدلے توڑیاں بہن توڑے کن لینے، تے بھرا جتنے بھی عمر تھوڑے ہوندے نے۔ تے جڑا میں پہ منگنی ہے نا، اپنے زمانے دا لی ہوئے گا، وہ آئے گا دنیا تے، اس نے میرا سلام آخنا، اس نے قمیضہ پوانا، پھر آگئی ڈولی ام البنین دی دہلیز عصمت تے۔ تفصیل نال پڑھا گا بہت لمبا ہوئے گا۔ دعائے سیدہ آغوش ام البنین نہیں چاہ گئی۔ شہزادیاں نے پتہ لگا جلے بی بی پاک دی ڈولی آئی ہے نا تے فاطمہ کر کے بلان دیا امیر المومن۔ ایک دن قدمان تے ہتھ رکھ کے غازی دی ماں دی بادشاہی دے بعد میں نے فاطمہ نہیں آکھو۔ کیوں؟ فرمایا والدہ پاک دا نام سن کے شہزادیاں دیکھا چانسو آندے، پھر امیر المومنین ام البنین نام رکھ دیں۔ ام البنین دی جھولی جناب عباس آگئے، شہزادیاں پتہ لگا ساڑی ماں دی دعا گئی ہے۔ حجر ام البنین دے بار دستک ہوئی، اماں اجازت اندر آ جائیے۔ غازی دی ماں مسلح تے تڑپ کیا دیئے، نوکران کو مالک اجازتہ نہیں مانگ دے۔ تو ان کس آکھیا میں مالک کرنا؟ میں تے آمدیں اس دہلیز تے سجدہ نہیں کیتا۔ آ گیا توڑا بھی، توڑی ماں دی دعا آ گئی ہے۔ اسمہ تاری رہ لگے کر کے عالیہ فرمائے دن میں وفادہ قرآن چالا ہوں۔ ایک دن دا عباس چاہ کے عالیہ دے ہتھاں تیرا کے غازی دی ماں کہے ہے ہی دوڑا آج لو یا کل لے لو۔ شہزادیاں چاہ کے ویر نو
اپنے حجرے چاہیاں اج ماں زہرا دی شہادت دے بعد اج پہلی باری وہ مسلح پھر بچھایا گیا سکیاں دھیاں ہو کے بطول ماں دے مسلح تے بیٹیاں کدی نہیں کھلوتی کون ہے عباس مسلح بچھایا گیا وفا دا قرآن آکھاں مسلح سیدہ تے رکھیا گیا بی بی پاک خاتون قیامت دے ہتھاں دے سیتے چولے اکھاں یا غلاف آکھاں شہزادیاں بیران و زیب تن کرائے عباس دا سجا بازو علی دی وڈی دی چمیا کھبا بازو علی دی چھوٹی بیٹی چم کے آلیہ کن المولا کے دی عباس اماں زہرا سلام دین دی آئی تے اماں پہ دی لج رکھی میں زخمی ہتھاں نال مسلح تے بے کسی تے عباس میرا پتر شریف شریفان دی کن سنجان دین اے چولا نہ سمجھی یہ میریاں دھیاں دا برقع سمجھی جا دی مرحبا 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 پھر ایک چاندی نہیں تھک دی دوجی چاہ لین دی جی میں نماز دے اوقات ہوندے نا فجر ظہر عصر مغرب عشاء قسم یا علی دی سیدزادیاں عباس نو چاہ کے کھڑان دے ٹائم بنڈے آن ایک چاہ کے کھڑان دی دوجی انتظار کر کلثوم بس کر میرا ویر دے میرا وقت شروع ہو گیا ہے اور میں ویر چاہاں گی ہتھاں تے علی دیاں دیاں دے ہتھاں تے جناب عباس کھیڑ کے تے پھر ظاہراً ٹرن دے قابل ہوئے یہ تے پردے چ بیٹھی کوئی بہن جو ملا سمجھے گی نا جنہاں دے سیک میں آن وہ ایک ایک لمحے نو کیش کر دیاں وہ برادرین فون کر کے دس دیاں نے اج ساڈا بولے ہے اج ساڈا ٹر پہ ہے اج پہلا قدم چاہ کے بہناں تو لفظ نہیں بھول دیاں جڑا بھرا پہلی باری منہ چکڑ دا یہ تے سیک میں یال محمد دے ویڑے چھے تے بطول دی دعائی عباس اج پہلا قدم چاہ کے سرگو دے آلیا سیدہ دے ویڑے ٹرنا شروع کیتے عالیہ مسافر شام دی نگاہ پہ یہ ٹر دے غازی تھے اج پہلی باری شہزادی مسلح تو ٹر پہ نہ لینی نہیں پائیاں کلثوم کلثوم نکل غازی ٹر پیا سلمان بھیرا جوانی دی پہلی سیڑھی تے قدم رکھ دیتا ٹر دے عباس دا سجا بازو علی دی وڈی دھی پکڑ لیا کھبا بازو علی دی چھوٹی دھی عباس نو ماں دے ویڑج کدی سجے ٹور رہیاں نے کدی کھبے ٹور رہیاں نے اس منظر تے پئی امیر المومنین دی نگاہ عباس دے ہتھ بہناں دے ہتھاں دے کے علی رننے نے داڑھی دے والا چو ہنیوں کرن لاپے نے تے فرماندے علیہ بھیرانو ٹورنا سکھا رہی ہیں ملکہ شرم و حیا بابے دے نالین آلے پاسے نگاہ کر کے دی نہیں بابا غازی دے سہارے ٹورنا سکھ رہی ہیں بابا میں ٹورن دا وال کوئی نہیں بابا میرے ٹورن دے بہانے مرحبا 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 ایک بلا قاسمی صاحب دا حصہ ہے امام حسین دے عزاداران بادشاہ دے قرب چان یقین روحانیت مجلسی اللہ مزید درجات بلند کرے ایک جملہ ہو رہا کہ ایک وین کریے میرا اپنا بھی آنسو آ چکا جڑے رہ گئے ہو پاک سیدہ کسے نو خالی نہ ٹورے وہ آنسو بھی پاک عطا کرے جڑا خاتون قیامت رمال دا حصہ بنے آئی دی حق بندگی ادا ہو جائے 4 سال دے ہو گئے جناب عباس میں صدقے ہوا فرمایا میں ٹرنا سکھ رہی ہوں غازی دے سہارے بابا میں ٹرن دیا جاچا ہی کوئی نہیں ہے بابا میرے ٹرن دے بہانے آ گئے وقت گزردہ رہا 4 سال دے ہو گئے جناب عباس سین پاک ام البنین فرمایا فضانو ایک باری میرے پتر نو آکھو میرے حجرے چاہوے ماں دا حکم من کے بہنہ دے حجرے چو نکلے بہنہ نال ٹوریاں دہلیز ام البنین دے باہر بہنہ بوسے دیتے فرمایا جاؤ عباس ماں دی گل سنو تو جب تک نہیں آونا سی اتھے کھلوتی ہیں کیوں علیہ فرمایا کہ کرا تیرے بغیر ویڑا چنگا نہیں لگا عباس ویڑا خالی ہے تیرے بغیر شہزادیاں کھلو گئیاں ماں دے مسلح دے سامنے 4 سال دا عباس والدہ گرامی میرا سلام بسم اللہ میرا عباس میرا بھی سلام کتھے آؤ اماں بہنہ کون بہنہ اماں زینب و کلثوم فرمایا غازی ہاتھ چاہ جی اماں فرمایا میرے سر تے رکھ 4 سال دے عباس ماں دے سر تے ہاتھ رکھے فرمایا چانا نہیں قسم دے جیڑا صدنا یا بہنا صد لئی انہوں
تین کسے نہیں دسیا انہاں دی ماں دا نام بطول زہرا تو کنیز دا پتر ہو کے انہوں نے بہنا آخر ہے اماں فرمایا تو نوکرانی دا پتر ہے عباس تو 4 سال دا ہوں گے آج تیرے نال کچھ گلاں کرنی ہیں جی اماں فرمیندن جدن میری ڈولی ہاشمی چاہ کے لے نا میں دہلیز سیدہ دے باہر اتری ہیں عباس تیری قسم میں پہلے دن اس دہلیز تے متھا رکھے تے میں بی بی پاک دی چوکھٹ نال وعدہ کیتا ہے لے دروازہ زہرا دا گواہ رہی میں مالکن بن کے نہیں نوکرانی بن کے اسی خدمت کران گے میری اولاد خدمت کرے گی میرا پتر ہو جڑا میں آمدیاں سجدہ کیتے نا او دے سلے چلا تو میں نتا کر دیتا میرا پتر میں جدن آئی ہوں تین پتے میں اس ویڑیچ کدی نہیں ٹوری عباس یہ بھی مالکان دی نسبت نالی میں ایتھوں اتھے جانا ہے نا تے میرا پتر میں دیوارہ نال ٹورنی اما میں ویکھنا فرمایا کدی پوچھے میرے کو ان کیوں میرا پتر ساڑی اوقات کوئی نہیں پتہ نہیں کیڑی جگہ تے زہرا دے قدم لگے ہو میرا پتر ہور نے اسی ہو رہا ہوں آج اس واسطے بلایا ہے آئی دے بعد انہوں نے بھول کے بھی بہن نہیں آکھنا تیمہ کیا آنا ہے فرمائے سینی آکھنا حسن حسین بھیرا نہیں اور سردار نہیں انہوں نے قدمہ تو تے ویکھنا ہی نہیں جتھے اولاد زہرا دے قدم انہوں سے تیرا سار ہوئے اما ٹھیک ہے انہوں نے چہرے ہل نہیں ویکھنا اما ٹھیک فرمانا دے حجریں سے نہیں جانا دہلیز دے بار رکھنا ہے حد قائم رکھنی ہے نوکر نوکر ہوئے مالک مالک ہوئے نوکران دی کیڑی ضرورت ہے مالکان دے گھر چلا جائے کدی نہیں ہوتے ویکھنا ہیں عباس میرے سامنے بیٹھ تینی شہزادی گودی چ بٹھان دیا نا جی اماں فرمائے میں فضا دسے اپنی چادران نال تیرے سار تے پگم بن دیا نا جی اماں فرمائے انہاں چادران نو جرت نہیں نبیان دی کوئی ہاتھ لا جائے بیٹا اسی نوکر وہ ازل دی مرحبا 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 میں صدقے میں صدقے میں صدقے میں نا میرا پتر نا اسی نوکر ہیں بیٹا فرشتیاں دی جرت نہیں تطہیر علی چادر نو کوئی ہاتھ لائے وہ تے کریم نے نا وہ تے خطرناک حد تو زیادہ کریم نے آئی دے بعد میرا پتر تو خود حد بندی رکھنی ہے اماں ٹھیک ہے میرے الوے جی اماں فرمائے بس آنسو صاف کر لے بلان نہیں تے نظر نیویاں رکھنی ہے تے اماں جڑا 4 سال میں بہنا صدہ رہا فرمائے لے دیاں گی میں معافی لے دیاں گی میں نل وعدہ کرائی دے باتیں نہیں آنکھیں گا جنہ گھران تے غازی دا علم میں ماں دے سامنے ہتھ بن کیا دے اماں وعدہ ہویا پچھلے 4 سال دی معافی تو لے دے تے آج تے بعد میں وعدہ کرنا اماں میں نہیں آکھنا زینب بہن ہے اماں ایک دن نامنے تو مدینے بے کے آکھنا ہے سادنا زینب نو بہن سادنا کیا بات ہے یار کیا بات ہے جڑے ماما دیاں جھولیاں تو دے میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں میں نہیں آنکھاں گا ماں فرمائے شاباش بیٹا یہ 4 سال ماں دے سبق یاد کیتے نے اج عباس دی ٹوری بدل گئی اگے 4 سالان دا ٹر دا ہی لگ دا ہی جوان آ رہے ہاشمیاں دا چن آ رہے اج ماں دے سبق یاد کر کے ماں دے حجرے چو نکلے آئی جڑیاں انتظار اچھ کھلوتیاں اگے ایک بہن ہتھ کر دی ہے یہ عباس بہنان دے ہتھاں دے آج شہزادیاں دے ہتھ تھے رہے نے نہ سر چاہیے نہ اکھ چاہیے میری سین دو زانو مٹی تے بیٹھے نے اپنا چہرہ غازی دے برابر کیتا نے قبلت بینا اینے ہے بھیرا دے چہرے تلے ہتھ رکھے پیشانی تے بوسہ دے کے دی ویکھنا میرے عباس ویکھنا میں تیری بہنا اکھاں بند کر کے دے پچھلی دی معافی تسی میری بہن کوئی نہیں تسی تے میری سین ہو فرمایا وہ بہن مر جائے کتھو سبق یاد کر آیا فرمایا اماں دسے ہے تو نوکرانی دا پتر ہے بادشاہ زادی پچھلیاں دی معافی دے دے
اے 4 سال منہا کرو جناب ابوالفضل العباس دی زندگی چوں عرف عام 32 سال پڑھی گئی، میں بھی وہی پڑھاں گا۔ 4 سال کڈو تے پیچھے 28 سال 28 سال سرگودے آلیا اولاد زہرا سکھ دی رہی، کدی کدی ساڑھے گھر آوے، کدی ایک واری وہ عباس کدھر گئے کونی ساڑھے نال بولنا، منتاں منیاں نے بطول دیاں دیاں، میرا اللہ تو کریم ہے میں منتاں دیاں گی، ایک واری کدی غازی پھر ساڑھے گھر آوے، ایک واری میرے الویکھے، کدی میرے نال کوئی گل کرے، جتھے اولاد زہرا دے قدم آئین ایتھے ہی اینی رہے، جی بات شہزادی منتاں منیاں نہیں سکھ علی دیاں دیاں دے اندر، کدی ساڑھے الویکھے، کدی کسے بہانے ساڑھے گھر آوے، ماتمیوں بیٹھے، عزادار بیٹھے ہو، طلاب دینیاں بیٹھے نے، من قرآن دی قسمیں اس زہرا دیاں دھیاں دے اندر سکھ ود دی آئی تے چڑھ پیا دہمی دا دین، واہ تیری ہائے تو صدقے شاللہ کدی نہ چڑھنا۔ 9 مرتبہ تو لے کے میں لکھ پڑھی، 9 مرتبہ تو لے کے 120 مرتبہ تک روایت جناب عباس موت اجازت منگی، جس لئے آخری باری آ کے قدمہ چ ڈگ پے نے، امام حسین دے پیرہ تے ڈگ پے نے، ایتھو بازو پھڑ کے نا امام حسین غازی نو سینے نہ لا کے دینے غریبہ نو ایڈا مقروض نہیں کری دا، کیوں ہی نہیں کرنا ہے، میں حسین ہاں، میں غریب ہاں، نہ ایڈے باہر چوا پیو دا پتر ہو کہ کیوں قدمہ ڈگنا ہے، مرنا چاہنا بادشاہ، کیوں عباس؟ فرمائے میں خیمے چ ہو کے آئیں، جنہ بچیاں دے شدت پیاس تو منہ بند ہو گئے نہیں کھل دے نہیں، جنہ دے کھل چکے نہیں، مالی اس سبتین کتاب والے لکھے، بچیاں دے آوازہ ختم ہو گئی نہیں، اشارے کر دینے، تے بادشاہ من پتہ ہے من کی یاد دینے، التجا دیاں نظرہ میرے الویخ دینے تے من ساریاں سمجھام دیاں نے، پوچھ دینے چوکیاں فوجان دے پارے نے، نہیں پانی مل سکدا، مرن دی اجازت دیتی۔ فرمیندے عباس تو موت سوکھی مانگ لی، تو پتہ ہے تو میری فوج دا جرنیل ہے، ایڈا ڈاڈا رونے تے رو کہ دے ماں زہرا دا واسطے یہ اٹھاں فوج بھی خان ہے جدہ جرنیل میں، کتھے گئیاں فوجاں؟ فرمیندے عباس تو بڑی واری میرے کو لائے ہیں، تیری اجازت میرے کول کوئی نہیں، تے مولا میری اجازت کتھے؟ سارے ہیں تسی نہیں ٹور رہے، فرمائے میں ہی ٹور رہے ہیں، اور تو لے کے ہون تک سارے ہیں میں ہی ٹور رہے ہیں، تے میں کس ٹورنا ہے؟ ٹھڈا صاحب ہر کہہ دیں تینوں نہ ٹورنا ہی جنہ ماں دے ویڑے انگلیاں پھڑ کے تین ٹورنا سکھایا۔ عباس میں علی ولی دا پترہ میں بابے دی ولایت دی قسمیں جڑیاں 9 لکھاں چنہ جنگلاں چ مطمئن بیٹھیاں نے نا، میری وجہ تو نہیں ہو تیری وجہ تو بیٹھی، جا علی دیاں دیاں ٹورن تے میں راضی ہوں۔ ایتھے عباس ہاتھ بان کیا دیں تے بادشاہ پھر خیمہ تو اجازت لینی ہے تے نال ٹورو، مظلوم کربلا فرمائے تے غازی میں کیا کرانگا؟ فرمائے خیمے دے اندر کس جانا جے؟ تے تو جانا؟ نہیں بادشاہ اوقات کوئی نہیں، خیمے دے اندر بطول دیاں دے خیمے دے اندر ہو جائے جنہ دی ماں دا نام بطول ہو، میری کیڑی اوقات؟ ایڈا ڈاڈا رو کیا دینے نام ہوئیاں نو مار، مک گئیاں نہیں ہو، چوکھا پیار کر دیاں نے تیرے نال، ایک باری جاتے صحیح، وہ خالی ولی ماں دیاں کسے نو خالی نہیں ٹور دیاں، جاتے صحیح، ٹور دے جناب عباس آلیہ دے خیمے دے باہر آکے سرگودے آلے وہ آیت پڑھی ہے جڑی سیدان دے بوئے تے سوالی پڑھ دیاں، انما یرید اللہ، اگے فضا اٹھ دی ای بار ویکھاں، دامن پکڑ کے آلیہ دی فضا نہ جا میں بھلن علی ماں دی نہیں، آج میرا غازی آ گیا، آج لگ دے میری منتاں پوری ہو گئیں، میرے اللہ میری سن لئیے، آج میرا ویر آ گیا ہے، میرا اللہ تیرا بڑا شکر ہے، اٹھئیے میری سین، خیمے دے پردے دندر کھلو کیا دی، عباس ہیں، جی شہزادی پاک میں، فرمائے بسم اللہ اندر آنا، فرمائے کی میں اندر آواں حد مک گئی ہے، غازی تیری کے حد ہے؟ جی نوکران دی حد دروازہ ہوندہ ہے، تے میں کونا تسی شہزادی ہو، تسبیح ملائکہ ہو، حوران دی سجدہ گاؤ، بطول ماں دی بطول بیٹی ہو، پھر دستوں کون ہے؟ جی میں نوکر ہوں، فرمائے عباس جے تو نوکریں تے بابے دی امامت دا واسطے من سچی دسیاں انہا ہتھاں تے زینب اج تک 2 ہی وزنی چیزاں چاہیاں یا میں قرآن چاہیا یا 4 سال 3 چاہ کے کھلا،
عباس تین پتہ ہے میرا فرشتیاں تو پردہ ہے؟ جی بات شہزادی تے فرمایا اگر تو نوکر ہے میں شہزادی ہیں کدی نوکرہ میں نو شہزادیاں چاہ کے کھڑان دیاں ٹھیک ہے عباس میرے نانے دے دینی چجرت ہے میرا صلہ دے دے 4 سال میں چاہیا ہے جی بات شہزادی فرمایا دی اجرت دے دے تو میرا کچھ نہیں لگدا تو نوکر ہے دے دے میرا صلہ دے بادشاہ زادی میں کہہ دیا فرمایا اس 4 سال چاہ کے کھڑان دے سلج میرا حکم ہے میرے خیمے جنہ گھران تے غازی دا لمحے تیری ہائے نے نکلی گی شان و تکلیف ہوئے گی ایتھے غازی ابو الفضل لباس دا منہ پھرے پاسے مدینے دے اما ام البنین اما پتر تے اوکھی بن گئی ہے اما 4 سال دا ہی تو سبق یاد کرائے نے میں آج تک یاد نے اما آج دسنا ایک پاسے تیرا حکم ہے ایک پاسے اپنے زمانے دی زہرا ہے او پیادی ہے میرا حکم اندر اما دسنا نوکر کے کرے جیڑے بندے ماما دیاں جھولیاں تو ماتمی اور سرگو دے آلیا اجے مدینی ام البنین دا آواز نہیں آیا کربلا دے ٹبیاں چو کالے برکے آلی بی بی ہے متھے تے موت دی پٹی بن کے پیادی ہے مدینیوں نہ پوچھا اما میں او ماں صدقے عرشاں تو میں منگیا ہائی کیا بات ہے یار علی دیاں راضی سیدہ راضی عباس میں تن منگے عرشاں تو میرا پتر ہے نہ میں رکھے ہے چولے میں سیتے نے آج انیا کارجی میں میری آلیہ دھی آکھے ملک علی جعفر چونی آلے درجات بلند ہوئے نے یہ جملہ انہاں دے فرمیندے نے ٹبیاں چکالے برکی علی بی بی بول کیا دی عباس توڑے توں تے زینب دی مان لے تیرے بعد دیدی کسے نہیں مننی غازی ادیاں شائیاں تیرے انسامان نال نے ماں تے دھی دا حکم من کے جناب عباس پہلا قدم خیمہ عالیہ چ رکھے 28 سال دی منتاں پوریاں حسرت نال عالیہ وکھے تے جناب عباس دی اے حالت ہے جڑی نمازی رکوع چوندہ زانوہ تے ہتھ نے رکوع دی حالت ہے چہرہ زمین نالے فضل دے بابے دی اکھاں بند نے جسم وچ لرزے زبان تے نما یرید اللہ دی آئے تے جھکے بھراتے پئیے بہن دی نگاہ اج زندگی چ دوجی واری پھر اسمت والے ہتھ غازی دی داڑھی تلے رکھے 4 سال دا ہی تے ایک واری متھا چومے آئی اج 28 سالہ بعد پھر میری سین رکوع دی حالت وچ پھر آدھا چہرہ اتے کیتے قبلت بین عینے ایتھے غازی دے بوسہ دے کیا دی عباس پردیس آ کے بہنہ دے سامنے سر نیمے نہیں کری دے کا دچا کرو میرا مان بھرا میں تیرے آسرے تینا جنگلہ چاہیے جناب عباس قد صدہ کیتا ہے کسے مقتل آلے نہیں لکھیا جناب غازی اکھو لیوے اکھاں انہی بند نے اج رج کے میری سین وفاد قرآن نو سر تو پیران تک ویکھے آسمان علموں کر کے دی تو کیڑا کریم ہے میرا اللہ تو میری دعا مستجاب کر لئیے تو بڑا رحمان ہے میرا اللہ عباس ہون دس کیوں آیا ہے دی علی دی نوکر جدن بھی آیا منگن ہی آیا ہے آج پھر نوکرانی مہندہ پتر منگن آ گیا فرمائے بسم اللہ منگو میرا ویر منگ میریاں تے منتاں پوریاں ہوا فرمائے پھر جو منگن دیو گے فرمایا وعدہ ہویا دیاں گی لیکن ایک منٹ کھلو اما فضا جی کرام فرمایا اما جتنا تیز ٹور سگنی ہے ٹور اما جتنا اچھا بول سگنی ہے بول ایک خیمے جا کے بی بیانو آگ جس زینب دا اجڑ نہ ویکھنا ہے میرے انہوں آکھیں جلدی کرن میرے کول وقت تھوڑا ہے میرا عباس آج میرے گھر آ گیا فضہ دا اعلان مکے سرگو دے آلیا 5 منٹ تو پہلے 119 مستور آلیا دے خیمے جمع ہوئیے بی بیاں جمع ہو گئیاں درمیان اچ بہن تے برا آلیا ایک واری ساریاں دے چہرے ویکھے نے بہناں آ گئیاں بھر جائیاں آ گئیاں نے کنیز آ گئیاں نے منہ بولی ماں آ گئی ہے ادھے بعد میری سین عباس سل ویکھے غازی دیاں کھاں بند نے میری سین آ دیئے ہون منگ غازی کے منگے آئی فرمایا کوئی زامن دیو اج نوکر نو خالی نہیں ٹورو گیاں فرمایا میری اماں زہرا زامن عباس اکھاں بند کر کے پیادے نے دی علی دی من موت دی اجازت دے
سرگودے لیا میرا پڑھنا سوکھا ہے تیرا سننا سوکھا ہے غازی دا موت منگنا سوکھا زینب دا سننا اوکھا کھلوتی ہے جھنیے وط اٹھیے بھرا دے گل بائیں پا کیا دی شے منگی ہے لیکن میں تین اممہ زمانت دیتی ہوئی ہے میں تین خالی نہیں ٹورنا ایک واری خیمے اک کھول خیمے دا حالات ویک تے ٹور جا میدان الغازی انج ویکھے علی دیاں نوہاں تے دیاں چادران ڈھل کے گل آئیاں اکھاں گے ہاتھ رکھ کیا دینے میں نے موت تو پہلے نہ مارو میری زندگی چادران کیوں لے گئی ہیں میری سینہ دیئے باس اجے تو اجازت منگیے انہاں دیاں چادران ڈھل کے گل آئیاں تیری قسمیں تیں گھوڑے تو لانے شمر ساڑے بر کے نیزے آنا آواز آندے ساڑی زندگی تیرے سانا آفرین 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 مرحبا فرمائے لے عباس او میدان نہیں تو جانی میدان جانے میں جانا شام جانے ایک میری آخری من لے حکم آلیا فرمائے ایک واری اپنا گھوڑا خیمے دے اندر منگا میرے سامنے گھوڑے تے چاڑ میں بابے دی ایک حالت نہیں ویکھی تو ٹردہ میرے بابے وانگ تیرا اٹھنا میرے بابے وانگ تیرا بولنا میرے بابے وانگ میرا بابا مرد میدان ہے جنگ جو آئی ہر میدان دا غازی آئی آج تک میں بابے نو گھوڑے تے چڑھ دیا نہیں ویکھیا ایک واری گھوڑا خیمے منگا میں ویکھاں بابا گھوڑے تے کی میں چڑھ دائی اشل نام ہے میرے مالک دے رہوار دا کھلوتے جناب عباس صد مارے اشل جل دیا با وفا رہوار آئی اپنے مالک دا لے جا پہچان کے اشل میدان اللہ خیمے ال بھجے ہے جیڑے ماما دیاں جھولیاں تو عزدار تے ماتمیوں سرگو دیا لے دو اشل بھجے ادو غازی خیمے دے باہر بھجے ہے خیمے دے بارا کے غازی پگ لہائیے اشل دیاں اکھاں تے بنیے گھوڑا دے اکھاں کیوں بن دے ہو فرمیندن اندر علی دیاں دیوال کھلے ہوئے اسی تارونے جدن وصلی آئی بھرا جانورہ تو پردے کرائے جدن اجڑی ہے شمر جیا نجس جتیاں پاک زینب دے آفرین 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 مرحبا میں صدقے ہوں لے عباس چڑھ گھوڑے تے میں ویکھاں بابا لی گھوڑے تے کی میں چڑھ دائی جتنے جوانانے بنی ہاشم نے جنگی ضرب و حربی جناب عباس دے شاگرد نے اج غازی گھوڑے دے نیڑے چڑھنا آیا شاگرد کوئی نہیں آیا اگے ابوالفضل العباس رہوار دے قریب آندیاں کسے پاسو علی قاسم کسے پاسو علی اکبر کسے پاسو آن کسے پاسو محمد آکے استاد دے گھوڑے دیاں واگاں رکاباں پکڑ دائی آج پہلا موقع بنے ہے غازی چڑھنا چاندہ ہے کوئی چڑھاون نہیں آیا ترے واری غازی خیمے سجے ویکھے ترے واری کھبے ممبر دی قسمیں بی بیاں لے پاسوں دو مہندی آلے ہاتھ بلندو ہے اولے اولے کبرا پیادی ای چاچا چڑھیا آج بنری چڑھاون آئے میرا قاسم کوئی نہیں ادھی بیوہ بنری جو موجود نیدے دی ٹیک لے کے علی دا شیر پتر زین اشل دی زینت بنے حسرت نال بھی بیاں پیاں ویدیاں فرمائے غازی ایک واری گھوڑا ٹور غازی دے گھوڑے پہلا چکر لائے بی بیاں ماتم کیتے دعا چکر غازی دے گھوڑے لائے آج غازی دا گھوڑا نہیں پہ ٹردہ لگ رہے سیدان دا جنازہ پہ ٹردہ واحد شہید ہے جدی زندگی چ بیبیاں ماتم کیتے تریا چکر غازی دا گھوڑا پہلیں دائی قیامت دا منظر بن گیا جس لے آلیہ ویکھے خیمے دا لڑ ہٹے 4 سال دی معصومہ بھج دیا یہ وال کھلے ہوئے نکے نکے ہاتھ بن کے چاچے دے سامنے کھلو کیا دی منت پہ کرنیاں یا تھلے لیا یا میدان ٹر جا کیوں معصومہ فرمایا توڑے گھوڑے پہلا چکر لایا ہے میرا 57 سال دا بڑھڑا پیو ہے میرا بڑھڑا پیو ترے واری اٹھے آئے ترے واری منہ دے باہر مٹی تے جھنے ہیں ہون میں ویکھے میرا بابا کمر تے ہاتھ رکھ کے پیادائی الان ان کا سارا ظہری او میرا اللہ ہون حسین بڑھڑا ہو گئے ہون میری کمر دا زور ٹوٹ گئے ہو نہیں سکدا معصومہ آنکھیں تے غازی تعمیل نہ کرے معصومہ بنت الحسین دا حکم من کے غازی بیٹھے بیٹھے گھوڑے دی واگن رکھ موڑیاں ایوی امام دا گھر ہے نسبت دیتی جا سکتی اتھو غازی دا گھوڑا ٹورے معصومہ پہ دی چاچا یا لیا یا ٹور جا غازی دے گھوڑے رک کیتے میدان اجے خیمے دے اندر پہ ٹور دے بہنا بھیرا دی کند ویکھیے کون بہنا
جڑیاں غازی دے آسرے تے آئیاں کون بھیرا جدا زندہ ہی علی دیاں دیاں دے سا زندان قرآن دی قسم بہنا کنڈ وے کی انہوں نے پاک یہ اس گھوڑے تلانا ہے شمر نیزے لے کے ساڑھے خیمے چاہوے سے پہلا قدم غازی دے گھوڑے چاہے بیبیاں ماتم کیتے دعا قدم چاہے بیبیاں ماتم کیتے سرگو دے آلے آمین ممبر دی قسم غازی دا گھوڑا پنجواں قدم پہ چندائی فضا حق المار کیا دیئے عباس گھوڑا روک یاسین جان پیا غازی مڑ کے ویکھے علی دی دھی دیوال کھلے ہوئے آلیا رو رو کے پیا دیئے بہنی دا مان سلامت رہے تے ایو منت مشیرت لائی وانیا کال ملنے نے زیوار آئیو قیدیاں والے جیویں پاونے ہیں نا رو رو کے پیا دیئے تیرے بغیر کڑیاں میں پالے سا عباس تیرے بغیر میں بن پلان اٹھاتے بیلے سا اما زہرا دواستی میں نے ہکے گل دا جواب دے کیویں بولنا نال اور شرابیاں دے اومیں بول کے بھی رڈ سائی وانج کیویں ٹرنے سوڑیاں لعنت اللہ علی اعدائہم اجمعین ملعونین من یومنا هذا الى یوم الدین سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون بار الہ اس قلیل عبادت نو قبول فرما معاونین و بانیان دی توفیقات اضافہ فرما میرا اللہ اس مجلس پاک دا ثواب بحق چہر دا معصومین قبلہ کاظمی صاحب دی روح پرفتو تک پہنچا درجات بلند فرما قبلہ سید اجاز کاظمی علامہ نصیر حسین نجفی سید غلام رضا شرازی مالک بشمول تمام خطبہ وائزین مرحومین دے تمام دے درجات بلند فرما رب صلی اللہ جرنیل ترون دے نئی غازی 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 جرنیل ترون